مولا علی پاک فرماندے نے اللہ نے مینوں دتا پہلا بیٹا، میں نام رکھیا حرب۔ میرے آقا تشریف لے آئے، حضور فرمانے علی بیٹا کتھے وے مینوں وکھاؤ تے صحیح۔ حضرت مولا علی پاک میرے نبی دی بارگاہ چ لے کے آ گئے، جدوں ویکھیا میرے مصطفیٰ تے فرمایا علی دا نام کی رکھیا ہے؟ عرض کیتی سونا نبی نام میں حرب رکھیا ہے۔ میرے آقا فرماندے نہیں ادا نام حرب نہیں بلکہ دا نام میں مصطفیٰ آپ حسن رکھنا وا۔ مولا علی فرمانے اللہ نے پھر دوجا پتر دتا، میں نام پھر حرب رکھیا ہے۔ میرے آقا پھر تشریف لے آئے نے، میرے حضور فرمانے علی جی لجپالا کا سونا کی کمیں میرے آقا پھر فرمانے علی دا نام کی رکھیا جے؟ مولا علی عرض کر دے نے سونا نبی نام حرب رکھیا ہے۔ میرے آقا فرمانے نہیں ادا نام ہے مصطفیٰ آپ حسین رکھنا وا۔ اللہ نے مینوں تیسرا بیٹا دیتا ہے، میں نام پھر حرب رکھیا۔ میرے آقا پھر تشریف لے آئے، آکے فرمانے علی بیٹا کتے وے؟ حضور کمرے وچ فرمایا لے کے آو بیٹا دکھاؤ۔ حضور نے ویکھیا میں علی دا کی نام رکھیا ہے؟ حضور نام دا بھی حرب رکھیا ہے۔ میرے آقا فرمانے نہیں دا نام محسن رکھنا وا۔ فاطمہ زہرا دے بطن بچپنے وچ وفات پا گئے سن، اس واسطے انہاں دا زیادہ ذکر نہیں۔ پھر میرے آقا فرماندے میں اپنے انہاں تیناں پتراں دے نام حضرت ہارون علیہ السلام دے بیٹیاں دے نام تے رکھنا وا، شبر شبیر اور مشبر